لکھی حضرت داتا گنج بخش سرکار فرما دے نہیں میں کشف المحجوب کتاب لکھنے تو پہلا میں استخارہ کیتا میں رب کو اجازت منگی میں نجی اجازت ملی اذن خداوندی ہو جاتے پھر میں کتاب لکھی کشف المحجوب کتاب لکھی حضرت خواجہ نظام الدین اولیاء محبوب الہی رحمت اللہ علیہ فرماندے نے جدا کوئی پیر نہیں جدا کوئی رہنما نہیں طریقت دی لین تے ٹرن والا تصوف دی لین تے ٹرن والا اللہ دا پیار مل جائے اللہ دا قرب مل جائے اس منزل تے سفر کرن والا کشف المحجوب دا مطالعہ کرے کشف المحجوب نو پڑھے او دی رہنمائی پیر دی طرح کشف المحجوب کر دوے گی اور انہوں پیر کامل ظاہری طور تے پیر کامل بھی مل جائے گا جڑا انسان رہنما چاند ہے کہ کوئی ہستی ہوئے میری رہنمائی کرے رب دی معرفت پان واسطے رب دا قرب پان واسطے اللہ دی بارگاہ دا اعلیٰ اعزاز پان واسطے فرماتے نے کشف المحجوب نو خوب پڑھے ایک کتاب رہنمائی کرے گی اور اس کی برکت نال ظاہری مرشد بھی مل جائے گا